آخیا میں سرکار مدینہ گھلیا ہے اگے جڑے وزیر یا حکمران ہوندے ہیں انہاں جدا پتہ چلیا نا اودے سر تے پاگ لتھی ہوئی اودے پیراں تو جتیاں لتھیاں ہوئیاں بجدا آیا پہلے دے وزیراں نو پڑھو نا جڑا محمود آئی نا محمود غزنوی اوندا جڑا وزیر آئی عیاش اوندے پتر دا نام ہے محمد آپ بڑے ادب دے نال محمود غزنوی نام لیندے ہیں ایک باری نا سدیا غلام زادے اورا کی سدیا غلام زادے اورا ایاز آیا ایاز کہ حضور میرے پتر نو ہمیشہ نہ لے کے سدے ہو آج غلام زادہ آکھیا نے اے کی بجائیں آکھیا تیرے پتر دا نام ہے محمد تیرے پتر دا نام ہے محمد سرکار مدینہ دے نام دے نال مشابت ہے تے میں جتنے تائیں وضو وچ نہ ہواں میں سرکار دا نام ہی کدی نہیں لیا